ماسٹر طارق صاحب سن اوتھے سیمپل ماسٹر، یعنی کہ اوہناں نے نا کمپنی دا کوئی۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ویسے ٹھیک جے؟ اچھا، چند دن پہلے میں اک ویڈیو بنائی سی کہ اپنے یعنی کہ زندگی دے سٹارٹ دی، زندگی دے سفر دی، کہ جس وقت میں مل لین توں سٹارٹ کیتا سی تے میں اپنے کجھ رشتے داراں کول گیا، کجھ دوست سن، کجھ منافق سن، سارا کجھ۔ لیکن اوہناں دوستاں نال نال مینوں اک میرے استاد سن، ماسٹر طارق صاحب، ماشاءاللہ، اللہ تعالیٰ اوہناں دی لمبی زندگی کرے، اج وی حیات نیں، فیصل آباد دے اندر نیں۔ بیسکلی اوہ ہے سن میاں چنوں دے۔ تے اوہ اوتھے فیصل مل دے وچ اک گارمنٹس ہوندی سی، یعنی کہ سٹچنگ کھاتہ اوہنوں کہیا جاندا سی، جتھے بیڈ شیٹ، پلو وغیرہ ایہہ اوہ سلائی ہوندے سن۔ میری ملاقات اوہناں نال ہوئی تے اوہناں نوں میں آکھیا، "استاد جی، کہ میں نا کم سکھنا اے۔" اوہناں کہیا، "جی کس چیز دا؟" میں کہیا، "جی گارمنٹس دا، سٹچنگ دا۔" اوہناں کہیا، "ٹھیک اے۔" اوہناں کہیا، "پہلے کی کردا سی؟" میں کہیا، "جی لوماں دے کم۔" اوہناں کہیا، "جی ہن؟" میں کہیا کہ ہن میں ٹیلرنگ دے کم تے آؤنا اے۔ اوہناں کہیا، "پہلے کجھ جاننا؟" میں کہیا، "ہاں جی بالکل، میں سول دا کم جاننا بالکل، ٹیلرنگ دا سارا۔" اوہناں کہیا، "ٹھیک ہو گیا۔" اوہناں نے مینوں پہلے دن لے کے گئے سٹچنگ کھاتے دے اندر تے میرا کم شم چیک کیتا مشین تے۔ اوہناں نے مینوں ٹرائی دوائی تے اوہناں کہیا، "ٹھیک اے جی، تینوں 15 دن یعنی کہ نا رہنا پئے گا اوہدے اندر شاگردی دے، 16ویں دن انشاءاللہ تعالیٰ تہانوں اساں مشین تے کاراگری تے بٹھا دیاں گے۔" میں کہیا، "ٹھیک ہو گیا۔" اوہ ماسٹر طارق صاحب سن اوتھے سیمپل ماسٹر، یعنی کہ اوہناں نے نا کمپنی دا کوئی وی آرڈر ہوندا سی نا، یا پارٹی نوں اک سیمپل تیار کر کے دینا ہوندا سی، اگر اوہ سیمپل پاس ہو جاندا ہوندا سی، فیر آرڈر آ جاندا ہوندا سی۔ اوہناں نے جناب اک سانوں کم سکھایا 15 دن دے اندر اندر۔ 16ویں دن اوہناں نے اپنا وعدہ وفا کیتا، سانوں اوہناں نے جناب سٹچنگ تے بٹھاتا، سلائی تے بٹھاتا تے اساں اپنے روزی لائق ہو گئے۔ تے میں اج وی اپنے استاد جی نوں خراج تحسین پیش کراں گا، ماسٹر طارق صاحب نوں۔ اگر اوہناں تک میری ویڈیو پہنچ جاندی اے تے ماشاءاللہ کہ اوہناں نوں خوشی ہوئے گی یا جس طریقے وی ہوئے گا، ماشاءاللہ کہ اساں اج وی اوہناں نوں بہت اچھے الفاظاں نال یاد کرنے آں کہ طارق صاحب نوں، کہ اوہناں نے سانوں روزی لائق بنایا، سانوں جوکی مشین دے اُتے دا کاریگر بنایا۔ اس توں پہلے سلائی دا کم تے آلریڈی میں پہلے ہی جاندا ساں، لیکن اوہ سلائی دا کم سی جیہڑا میرا نا چھوٹی سلائی مشیناں تے، جیویں درزیاں کول پہلے ہوندیاں سن۔ ہن تے تقریباً ہر درزی کول بڑی مشین اے، لیکن اس وقت ایہہ چیزاں نہیں سن ہیگیاں۔ تے لو you ہو گیا استاد جی، تے سلام ہو گیا استاد جی نوں بہت بہت زیادہ۔ تے نال ایہناں دے نال اک ہوندے سن حاجی شاہد صاحب، تے حاجی شاہد صاحب نوں سلام ہو گیا، تے دعاواں بھرا سلام تمام دوستاں نوں، لو you ہو گیا۔